کوئی بندہ کتے پروہنا ٹر گیا نا، تے جنہاں نال گیا سی نا، اوہناں بڑے سوہنے کھانے بنا کے اوہدے اگے رکھے تے نال اک سوٹا رکھ دتا۔ اوہ جدوں سوٹا رکھیا نا، تے اوہدی نظر پوے تے کھانے اوہنوں کتھے لنگھن۔ اوہ آکھیا، "سوٹا کاہدے واسطے رکھیا تساں؟" اوہنوں ایہہ سی بئی مینوں روٹی شوٹی کھوا کے نا، تے بعد چ ایہناں مینوں ڈانگ پھیرنی اے، جیہڑا سوٹا ایہناں لیا کے رکھیا نا، تے ڈرے اندروں۔ اوہناں آکھیا، "نہیں نہیں، ایسی ویسی کوئی گل نہیں، ساڈے چ رواج اے کہ کھانے دے دوران نا مطلب سوٹا رکھی دا، ڈنڈا کول رکھی دا۔" تے اوہنے آکھیا، "نہیں، میں نہیں کھانا، میں اونی دیر تک روٹی کھانی نہیں جنی دیر تک مینوں اس فلسفے دا، حقیقت دا پتہ نہ لگے کہ تساں روٹی دے نال ایہہ سوٹا کیوں رکھیا۔" اوہ بڑے پریشان ہو گئے، اوہناں آکھیا، "روٹی ٹھنڈی ہوئی ہونی۔" اوہنے آکھیا، "ٹھنڈی سیت ہوئی اے، میں نہیں کھانی۔" پتہ لگے، اڑ گیا، ڈر گیا وچارا۔ اوہناں پنڈوں کوئی وڈیرا جی سدیا۔ اوہناں آکھیا، "بابا جی، سانوں وی اس گل دا نہیں پتہ۔ اسیں تے وڈیاں نوں ویہندے رہے آں کہ روٹی کھان دے نال نا، جے روٹی کھان لگدے نیں تے نال ڈنڈا رکھ دیندے نیں، تے ایہہ کی حقیقت اے؟" اوہنے آکھیا، "پتر، ایہہ ڈنڈا تساں وڈا رکھیا اے، ڈنڈا نا تھوڑا جیہا چھوٹا رکھو۔ اساں اپنے وڈیاں کولوں ویکھیا سی۔" اوہنے وی آکھیا بابے نے کہ اساں اپنے وڈیاں کولوں ویکھیا سی کہ روٹی کھان دے دوران نال ڈنڈا رکھی دا سی، پر ایڈا وڈا تے نہیں جڈا تساں رکھیا اے۔ اوہنوں دس کے نا اوہ بابا تے ٹر گیا تے اوہنے آکھیا، "چلو کھاؤ روٹی، ڈنڈا چھوٹا۔" اوہنوں ایہہ سی بھاویں چھوٹا بھاویں وڈا، اگلے نالوں تے چھوٹا اے، لیکن ایڈا چھوٹا وی نہیں، مینوں ایہہ ڈانگ جیہڑے ویلے نا ایہہ وی پھیری نا تے رہنا میرا تیلا نیں۔ اوس آکھیا، "نہیں، میں نہیں کھانی، مینوں پتہ لگے حقیقت دا۔" اوہناں آکھیا، "چنگی مصیبت پئی۔" اوہناں پنڈوں اک ہور اودھروں وی وڈیرا بابا لیاندا تے آکھیا کہ بابا جی، انج انج ایہنوں دسو سو کہ مطلب ایہہ ڈنڈا کیوں نال رکھیا؟ اوہنے آکھیا، "پتر، ایہہ ڈنڈا تساں وڈا رکھیا اے، ایہدے نالوں چھوٹا ڈنڈا رکھو۔ اساں اپنے وڈیاں کولوں ویکھیا اے کہ ڈنڈا ایہدوں چھوٹا ہوندا سی، تساں بہتا وڈا رکھیا اے۔" اوہناں اوہدے توں وی چھوٹا۔ فیر ہور اک بابا سدیا، اوہنے وی آ کے ایہہ گل آکھی بئی اس توں وی چھوٹا۔ حتیٰ کہ اک بریک سوٹی نا، ایڈی کو لمی تے ایڈی کو ساری موٹی سوٹی جیہی۔ اوہ ڈنڈے وڈے توں نا، اوہ سوٹی جیہی بن گئی تے اوہ رکھی کول۔ اوہنوں ایہہ سی کہ جے چھمکاں پئیاں نا تے لاشاں پے جانیاں نیں میرے جسم دے اتے، لاشاں، میں نہیں، میں نہیں۔ اوس آکھیا، "ایہہ وی نہیں کھانا۔" اوہناں آکھیا، "چنگا تماشا بنایا توں، چنگا تیرا کوئی روٹی ای چک لئی۔" پروہنا جو گیا سی، اوہناں آکھیا، "ہن ایہنوں کھوانی تے آ۔" اوہناں آکھیا، پنڈوں اک وڈیرا بس مرن والا ای، کوئی 100 توں بہتی عمر اوہدی ہو گئی۔ اوہنوں جا لیاندا۔ اوہنے آکھیا، "بابا جی، پروہنا آیا، روٹی نہیں پیا کھاندا۔ ایہہ دسو بئی روٹی، آہندا میں اونی دیر تک روٹی نہیں کھانی جنی دیر تک پتہ نہ لگے کہ روٹی کھان دے نال تساں ڈنڈا کیوں رکھیا؟" اوس آکھیا، "پتر، میں دسنا، جیہڑا تساں ڈنڈا رکھیا نا، مطلب ایہہ سوٹی رکھی اے، ایہنوں چک لو۔ ایتھے نا اک نکی جیہی ماچس دی تیلی ہوندی اے نا، چھوٹی جیہی تیلی، اوہ ساڈے وڈے کھانا کھان لگیاں نا، اک سائیڈ دے تے نا اوہ نکی جیہی تیلی رکھدے ہوندے سن، تاکہ گوشت گاشت کھادی یا کوئی چیز کھادی جاوے تے دنداں دے وچ کوئی چیز جے پھسے تے اوہ تیلی دے نال بندہ نا کڈھ لوے۔" اوہناں آکھیا، "اوہ تیلی توں بنی سوٹی، سوٹی توں بنیا ڈنڈا، ڈنڈے توں بن گیا وڈا ڈنڈا۔ ہن تساں اوہدے کول لیا کے ڈانگ رکھ چھڈی سی۔ اوہ ڈانگ دا مقصد کوئی نہیں، لیکن اوہ جیہڑی تیلی سی، اوہدا مقصد سی کوئی۔" اوہنے آکھیا، "نکی جیہی تیلی دا تساں ڈنڈا بنا چھڈیا، شتیر بنا چھڈیا توں۔ کوئی گل اے تہاڈی کرن والی؟ کم اونا کو کریا کرو جنا کو ہوندا، گل اوڈی کو کریا کرو جڈی گل ہوندی۔ اوہنوں ایویں ودھا چڑھا کے نا اک گل دا حسن خراب کر چھڈنا تے دوجے نمبر تے اوہ ماحول نوں کجھ دا کجھ بنا چھڈنا۔ ہے گل کجھ سی، بنا کجھ چھڈی۔"